امین حق بحق داراں سپرد، بندگاراں مسند خاکاں سپرد۔ میرے آقا و مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی آمد ہو گئی اس دنیا چ، اور ہویا کی میرے آقا و مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ظاہری دنیا تو جان تو پہلے حضور نے فرمایا لشکر اسامہ نو روانہ کرنا۔ حضرت جناب سیدنا صدیق اکبر آ گئے، حضرت فاروق اعظم آ گئے حضرت جناب سیدنا صدیق اکبر دی بارگاہ چ، کیا ہے امیر المومنین لشکر اسامہ نو روانہ کرو، کوئی گل نہیں، لیکن قیادت بدل دو۔ اے اسامہ بن زید نوخیز ہے، نوجوان نے قیادت بدل دیو۔ قیادت کسی اور دی ہے، نہ دی قیادت بڑے بڑے جرنیل خالد بن ولید، عمر بن عاص، جناب حضرت مثنی، حضرت کاکا، اے بڑے بڑے جرنیل صحابان، حضرت شرحبیل، اے بڑے بڑے جرنیل صحابان تے جناب انہاں دی قیادت بدل دیو۔ تے حضرت سیدنا صدیق اکبر نے کی فرمایا؟ تا امین حق بحق داراں سپرد، بندگاراں مسند خاکاں سپرد۔ کہندا میرے آقا و مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دنیا تے تشریف لے آئے، غلاماں نو وہ مقام دیتا جتے بادشاہ بھی ویکھدے رہ گئے کہ کیڑا مقام ہے۔ میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دی ظاہری حیات تو بعد حضور نے حضرت اسامہ بن زید نو امیر بنایا۔ حضرت فاروق اعظم نے کیا امیر بدل دیو؟ حضرت جناب سیدنا صدیق اکبر نے فرمایا نہیں، جس نو حضور نے ساڈا امیر بنایا ہوئے۔ اور حضرت اسامہ بن زید ہیں کون؟ غلام دے بیٹے، زید بن حارثہ دے بیٹے اور خادمہ دے بیٹے، اور انہاں دی قیادت وچ کون ہے؟ فاروق اعظم، ترجمان نبی، ہم زبان نبی۔ انہاں دی قیادت وچ کون ہیں؟ عثمان غنی، ہاں جی، انہاں دی قیادت وچ کون ہیں؟ حیدر کرار۔ بھائی برداشت نہیں ہوندی گل، لیکن یہ اسلام عزت دیندا، ہاں جی۔ میرے آقا و مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے آ کے تا امین حق بحق داراں سپرد، بندگاراں مسند خاکاں سپرد۔ اور حضرت اے ہے حضور دے فرمان دا پاس، حضرت جناب سیدنا صدیق اکبر جدو حضرت اسامہ بن زید نو روانہ کرنا آئے نا، تو فرمایا حضور نے فرمایا اسامہ بن زید دی قیادت لشکر جائے گا۔ فرمایا عمر تو کہنا اسامہ بن زید دی قیادت نو بدل دیو یا لشکر نو نہ بھیجو۔ فرمایا مدینے دے اندر پردہ دار عورتاں جڑیاں بیٹھیاں انہاں نو جنگل دے درندے آمن لتاں تو پکڑ کے لے جان، صدیق نو پرواہ نہیں، حضور دا فرمان پورا کرے گا، لشکر اسامہ جائے گا۔ اے ہے فرمان مصطفیٰ دا پاس، اے ہے فرمان مصطفیٰ۔ پھر کے گلی گلی تباہ، ٹھوکریں سب کی کھائے کیوں، دل کو جو عقل دے خدا پھر تیری گلی سے جائے کیوں۔ ہاں جی، آج سارا کچھ دین کنڈ پیچھے پا کے، سود دا نظام چلا کے، رشوت دا نظام چلا کے، بے حیائی دا نظام چلا کے، بدعہدی دا نظام چلا کے، دو نمبری دا نظام چلا کے، جناب بے انصافی دا نظام چلا کے، بے حیائی بے مربتی جھوٹ دا نظام چلا کے سویرے آکھیے کہ دین دیا بہاراں سانو مل جان گیا۔ ایتا ہے نا ہون جناب لوگوں نے آ کے حضور دے دین نو کڈ کی تھی۔ میں چیلنج نہ ذمہ دار ہو کے اس ممبر تے کھڑے ہو کے کہہ رہا کہ کوئی ایک بندہ کھڑا ہو کے ایک بندہ ثابت کر دے کہ اسلامی حکومت دے دوران کسی ایک بندے نے صرف بھوک دی وجہ نہ خودکشی کی تھی ہوگی۔